ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک یا سیدی یا حبیب اللہ۔ سامعین محترم، بازار والے، رستے سے گزرنے والے دوست احباب، تمام مسلمان ذرا توجہ فرماؤ۔ عالمی تنظیم تحفظ مقدس عراق کی طرفوں اے دوست احباب حاضر ہوئے نے تھوڑی خدمت دے اندر اس وجہ نال کیا آگاہ کیتا جائے اساں بھول بیٹھے ہاں کہ اللہ تعالیٰ دا قرآن تعظیم نہ رکھنا چاہیے۔ اساں بھول گئے ہاں کہ اللہ دے پاک نام دی کتنی قدر و قیمت ہے۔ اللہ دے پاک نامانو اخباراں اشتہاراں دے اتے لکھ لکھ کے اے قرآن پاک دی آیت پاک ہے جو تھلے رول دیتی گئی، سٹ دیتا گیا۔ دوستو، کیا مسلمان اللہ دے قرآن نو رول کے بھی مسلمان رہیں دین؟ کیا اللہ تعالیٰ دے پاک نا اور اے قرآن پاک دے ورکے زمین تے سٹ کے بھی کیا مسلمان باقی رہندا ہے؟ اے بسم اللہ شریف لکھی ہوئی ہے۔ آج اساں اکاڑا شہر دے اندر اور کچھ روز پہلوں دیپالپور شہر دے اندر اور حویلی لکھا حجرہ شاہ مقیم پاک پتن شریف اور باقی اضلاع سائیوال دے اندر، باقی اضلاع دے اندر، پورے ملک دے اندر پیغام دیون واسطے عالمی تنظیم تحفظ مقدس عراق دے دوست احباب تھوڑی خدمت دے اندر بھی حاضر ہوئے کہ دوستو پورا اکاڑا کی پورا پاکستان پھرو گے، بازار دے اندر 10 روپے دا نوٹ نظر نہیں آوے گا رلدا ہویا، پورا بازار پھر لو تھانو 5 روپے دا ٹھیپا بھی نہیں ملے گا رلدا ہویا۔ لیکن اے قرآن پاک دا سپارہ، اے مقدس نا، اے پاک نا اروڑیاں دے اتے رل رہے نے۔ 5 روپے دے قیمت دے برابر بھی اللہ دے قرآن دی قیمت نہ ہوئے، رب دے پاک نام دی قیمت نہ ہوئے۔ کدے ساڑا کپڑا رلدا نظر نہیں آندا، ساڑی جتی رلدی نظر نہیں آندی، ساڑے چہرے روزانہ صاف کیتے جاندے، روز صابنہ دے نال شیمپوان دے نال اساں اپنے آپ کو صاف کر کے لوگاں دے سامنے پیش کرنے آن۔ لیکن رب دا قرآن آج روڑیاں دی زینت بن گیا، اللہ دا پاک نام بازاراں دی زینت بنا دیتا گیا۔ کتنے او دوست جنہاں نے اپنیاں دکاناں دے اٹھے، شٹراں دے اٹھے، اپنیاں پیڈاں دے اٹھے مولا دے نام لکھے ہوئے نے، قرآن دے لفظ لکھے ہوئے نے، اور انہاں تے روزانہ گرد و غبار کھٹا مٹی پیندا نظر آندا ہے۔ خدا را اے او قرآن ہے جس دی خاطر صحابہ اکرام نے ملک وطن چھوڑ دیتے، گھر بار چھوڑ دیتا، اپنی اولاد چھوڑ دیتی، بیوی بچے قربان کر دیتے۔ شاہ حسین پاک ورگیاں ایس قرآن نو نیلے دے اتے سر کٹا کے تلاوت کیتا اور زمانے والے نو دسیا لوگو زمانے دے اندر اگر عزت چاہتے ہو، اگر وقار چاہتے ہو، سکون چاہتے ہو، اطمینان چاہتے ہو، تے اے قرآن 6 روپیے ردی بیچن والا نہیں، اے اروڑیاں تے سٹن والا نہیں، اے بازاراں دے اندر رولن والا نہیں، اے پیراں دے وچ ورکا کر کے پرزا کر کے سٹن واسطے نہیں، اے تے نیزے تے چڑھ کے تلاوت کرنا واسطے رب دا قرآن۔ اے او قرآن ہے جس نو نیزے تے تلاوت کیتا گیا، روڑیاں تے نہیں، غلافاں دے اندر بند کر کے رکھیا گیا۔ اے او قرآن ہے جس نو ساڑے باپ دادے کدی کانڈ بھی نہ کر دے ہن، آج اس قرآن نو اساں پیران دے اندر، روڑیاں دے اندر، بازاراں دے اندر اساں رول دیتا۔ مسلمانوں، اے 4 دن دی زندگی ہے، لا علاج بیماریاں، اے لڑائی جھگڑے،
اے فساد، اے بے برکتی، اے لعنت تے نحوست ہے صرف محض اس وجہ نال اساں اللہ دے عذاب تے غضب دا شکار ہو گئے۔ اساں قرآن دی عزت نہ کیتی، قرآن دا ادب نہ کیتا، قرآن دا احترام نہ کیتا۔ شہر اکاڑا دے بنار والے دوست احباب گزرنے آلے اساں آکھاں گے شادی کارڈاں دے اتے، اخباراں دے اتے، اشتہاراں دے اتے، اے تہاڈیاں پیڈاں دے کاغذاں دے اتے پاک نام لکھے نے، انہاں نوں نہ رولو، تعظیم کرو، برکت بھی ہوے گی، رحمت بھی ہوے گی، اور بیماریاں بھی اللہ تعالیٰ شفا عطا فرماوے گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔